رات دا جاگن ڈاڈا اوکھا ایک جاگدا یار دا یار راتی ایک جاگدا چور سن ہوتے یا جاگدا پہرے دار راتی یا جاگدا عشق دی مرض والا یا جاگدا سخت بیمار راتی وارشا سارے ہی سو جاندے ایک کو جاگدا پروردگار راتی وارشا سارے ہی سو جاندے ایک کو جاگدا پروردگار راتی دعوت خطاب دے رہا ہوں جناب حضرت علامہ مولانا محمد علی نقشبندی صاحب سے ملتمس ہوں آئیں اور اپنے روحانی وجدانی خطاب سے ہمارے سینوں کو منور فرمائیں نعرہ تکبیر قبلہ حضرت پیر صاحب کا کھڑے ہو کے استقبال کیجئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ تحقیق جشن میلاد مصطفیٰ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سامنی وقار میرے سٹیج کا حسن میرے سٹیج کی زینت آل نبی اولاد علی گل گلشن زہرہ جناب پیر سید حامد حسین شاہ صاحب چک خالق سے چک عبد الخالق سے میرے سٹیج کی رونق بنے سٹیج کا حسن بنے میں اپنی طرف سے انتظامیہ کی طرف سے دل کی اتھا گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں اور دوران خطاب انشاءاللہ بھائی ہمایوں عدنان رضوی صاحب تقریباً زیادہ سے زیادہ 15 سے 20 منٹ میں انشاءاللہ ہمارے بزم کی رونق بنیں گے اور زیادہ سے زیادہ پونے گھنٹے آدھے گھنٹے میں انشاءاللہ علی رضا نوری بھائی بھی خطاب کے دوران ہمایوں عدنان بھائی پہنچ جائیں گے اور اسی دوران ہی انشاءاللہ علی رضا نوری بھائی بھی پہنچ جائیں گے انشاءاللہ ہماری بزم مکمل باہر جتنے بیٹھے ہیں باہر ٹھنڈے میں نے تھوڑا احساس ہے اندر آ جاؤ سنو اندر آ کے بیٹھو قبلہ حضرت کا خطاب سنو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق جشن میلاد مصطفیٰ الحمدللہ الحمدللہ رب العالمین الحمدللہ الذی ہدانا الى صراط مستقیم الصلاة والسلام على رسوله الكريم الصلاة والسلام على بشير ونذير رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله محبت نال پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العالمین دی حمد و صلاۃ بعد درود و سلام بارگاہ سید الانبیاء حبیب کبریا
شافع رضی جزا نبی کرم شفیع معظم احمد مجتبی جناب محمد مصطفیٰ علیہ تحیت والثناء حضور قائد المرسلین فخر المرسلین امام المرسلین جانے کا انات بلکہ جانے جہانے کا انات امام الانبیاء علیہ السلام دے دربار گہربار دے اندر عقیدت و محبت دا نظرانہ عرض کرنے تو بعد اج دا ایک خوبصورت پروگرام محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بسلسلہ عرس مقدس بابا جی معصوم شاہ سرکار رحمت اللہ تعالی علیہ انعقاد پذیر ہے۔ مسند صدارت آل نبی اولاد علی پیر طریقت رہبر شریعت پیر سید حامد حسین شاہ صاحب حافظہ اللہ تعالی آپ تشریف فرمانے، نقیب محفل برادرم حافظ ابرار رضوی صاحب، سناخان مصطفیٰ قبلہ حافظ سہیل صابر صاحب آپ تشریف فرمانے، اور مقتدر سناخان مصطفیٰ عوام اہل سنت، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اپنے وقت اندر رہندی ہویا جو مینوں موضوع دتا گیا اس موضوع دے حوالہ دے نال چند ایک گزارشات عرض کرنے دی کوشش کراں گا۔ اللہ رب العالمین دی بارگاہ ربوبیت دا التجا ہے کہ میرا خالق و مالک حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، سن سنا کہ اللہ رب العالمین عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے جناب سیدنا آدم علی نبی جنا علیہ السلام تو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی بھیجے نے سارے نبی عظمت والے شان والے، کہہ دو سبحان اللہ۔ ہر نبی مقام والا، ہر نبی شان والا، ہر نبی عزت والا، ہر نبی رتبے والا، لیکن اللہ نے جو شان، جو مقام، جو رفعت، جو بلندی آمینہ دلال امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد الرسول اللہ نے عطا فرمائے، انج دا مقام، بلندی، رفعت، مرتبہ کسی اور نبی نے نہیں عطا فرمایا۔ اللہ نے اپنے نبی نو وکھرا بنایا ہے، اللہ نے اپنے نبی نو وکھرا بنایا ہے۔ ساری کائنات یا عظمتاں، ساری کائنات یا شانہ، ساری کائنات دے رتبے، ساری کائنات دے کمالات ایک سائڈ تے اور محمد عربی دی عظمت ایک سائڈ تے۔ ساری کائنات یا عظمتاں، شانہ، رفعتاں، بلندیاں جس دروازے دا جا کے طواف کر دیا نے اس دروازے دے مالک نے محمد مصطفیٰ آکھ دے نے۔ ہر نبی شان والا، ہر نبی مقام والا، ہر نبی عزت تے مرتبے والا، لیکن اللہ نے جو شان، جو مرتبہ، جو رفعت، جو بلندی حضور سرور کائنات عطا فرمائی، انج دا مقام کسی نبی نے نہیں عطا فرمایا۔ ایک پر کو سبحان اللہ۔ اللہ دا قرآن اعلان کردہ جے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ رب العالمین نے فرمایا کہ البتہ تحقیق اللہ نے احسان فرمایا۔ الہ العالمین احسان کس چیز سے کیتا جائے؟ فرمایا علی المؤمنین، میں مؤمنین تے احسان فرمایا۔ الہ العالمین احسان کس چیز تے فرمایا؟ فرمایا میں اپنا ایک شانہ والا، عظمتہ والا رسول مبعوث فرما کے احسان فرما دیتا ہے۔ اللہ نے جناب آدم علیہ السلام تو لگ کے جناب عیسیٰ علیہ السلام تک جتنے بھی نبی بھیجے، ہر نبی عظمت والا، ہر نبی شان والا، ہر نبی مقام والا، ہر نبی رتبے والا۔ جناب آدم علیہ
السلام بھیجیا اللہ نے اے نہیں فرمایا کہ میں مومنین تے احسان فرمایا آدم دے بیٹے جناب شیس آگے اللہ نے اے نہیں فرمایا کہ میں مومنین تے احسان فرمایا چل دیا جناب انوش علیہ السلام آگے اللہ نے اے نہیں فرمایا میں مومنین تے احسان فرمایا چل دیا جناب جرجیس علیہ السلام آگے اللہ نے اے نہیں فرمایا میں مومنین تے احسان فرمایا جدوں واری آگی بے دکھیاں دے سہارے دی دکھیاں دے دکھ ونڈن والے دی اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا ہر نبی شان والا ہر نبی مقام والا آدم تا عیسیٰ جتنے بھی نبی آئے اللہ نے اے نہیں فرمایا کہ میں مومنین تے احسان فرمایا جدو واری آگئی محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم آدھی اللہ نے فرمایا کہ میں مومنین تے احسان فرمایا پھر اسی کیوں نہ کہہ دیا کہ محمد ہمارے بڑی شان والے محمد ہمارے انج نہیں ہاتھ اٹھا کے پڑھو محمد سنے جوڑ عرشا سنے جوڑ عرشا تے چڑھ جانے والے ہر نبی عظمت والا ہر نبی شان والا ہر نبی مقام والا لیکن اللہ نے اپنے سونے مصطفیٰ نو ساری کائنات وچوں وکھرا بنایا ہر نبی شان والا ہر نبی مقام والا ایک حدیث مبارکہ میرے کریم آقا امام الانبیاء علیہ السلام نے ارفایا صحابہ جمع غفیر کریم آقا علیہ السلام نے فرمایا لی خمسۃ اسماء اللہ نے میرے 5 نامہ دے نال نوازے آئے اللہ نے 5 نام عطا فرمائے نے یا رسول اللہ کیڑا کیڑا نام عطا فرمائے فرمایا کہ انا محمد ایک میرا نام محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کہ انا احمد دوسرا میرا نام احمد اور فرمایا کہ تیسرا نام الماحی ماحی الذی یمحو اللہ بی الکفر الحاشر الذی یحشر الناس علی قدمیہ العاقب وَأَنَا الْعَاقِبُ الَّذِي لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ کریم آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ نے میں 5 نام عطا فرمائے نے پہلا نام محمد محمد کسے کہتے ہیں محمد کا معنی ہے جس کی بار بار تعریف کی جائے محمد جس کی بار بار تعریف کی جائے اس میں مفعول جس کی بار بار تعریف کی جائے اسے محمد کہتے ہیں آسان لفظ دے اندر جدی رب بھی تعریف کرے تے سارا جگ بھی تعریف کرے انہوں محمد مصطفیٰ آکھ دینے فرمایا کہ دوسرا نام احمد احمد کی نوان دینے احمد جو سب سے زیادہ اللہ کی حمد بیان کرے جو سب سے زیادہ اللہ کی حمد بیان کرے اسے احمد کہتے ہیں اس میں تفضیل سب سے زیادہ تعریف کرنے والا سب سے زیادہ حمد بیان کرنے والا ایک باریک جا مسئلہ کہ اللہ رب العالمین نے جناب امام الانبیاء علیہ السلام جو نام عطا فرمایا احمد توجہ رکھیا جی جو نام عطا فرمایا احمد جو سب سے زیادہ اللہ کی تعریف کرے اللہ کی حمد بیان کرے تو اللہ نے ساڑھے نبی نے کتنی زندگی عطا فرمائی ہے 63 سال اور 4 دن یہ حضور امام الانبیاء علیہ السلام دی ظاہری زندگی ہے اور جناب نوح علیہ السلام اللہ نے جو عمر عطا فرمائی 950 سال تبلیغی عمر ویسے 1300 سال ہے آپ دی عمر 950 سال جناب نوح علیہ السلام اللہ نے عمر عطا فرمائی چاہیدہ ایسی کہ احمد نام اللہ جناب نوح علیہ السلام نے عطا کردہ توجہ ہے اے نام اللہ رب العالمین نوح علیہ السلام نے عطا کردہ جو سب سے زیادہ حمد بیان کرے جو سب سے زیادہ اللہ کی تعریف کرے اسے احمد کہتے ہیں تو جناب نوح علیہ السلام نے 950 سال اللہ دی حمد بیان کی تھی لوگوں تبلیغ فرمائی تو سب نے زیادہ کنے حمد بیان کی تھی
नूह अलैहि सलाम ने की ना सामने, लेकिन अल्लाह ने जो नाम अता फरमाया है साढ़े नबी इमामुल अंबिया ताजदार मदीना सुरूर क़ल्ब सीना जनाब मुहम्मदुर रसूलुल्लाह ने नाम अता फरमाया कि अहमद, जो सबसे ज़्यादा अल्लाह की हमद बयान करे। आओ सोने मुस्तफा दे कोल पूछिए कि सोने तुसी कदों दे अहमद बने हो, तुसी कदों दे अहमद बने हो। मेरे करीम आका इमामुल अंबिया ताजदार मदीना सरूर क़ल्ब सीना जनाब मुहम्मदुर रसूलुल्लाह, मेरे करीम नबी ने फरमाया कुन्तु नबिय्यन व आदम बैनल माई वत्तीन, फरमाया अजी आदम मट्टी और पानी दे दरमियान सन, मैं उस वक़्त भी नबी सा। जनाब आदम अलैहिस्सलाम दी हुकूमत दुनिया दे अंदर नहीं आई, मैं उस वक़्त भी नबी सा। जनाब शीस अलैहिस्सलाम दी हुकूमत दुनिया दे अंदर नहीं आई, मैं उस वक़्त भी नबी सा। जनाब अनूश अलैहिस्सलाम दी हुकूमत नहीं आई, मैं उस वक़्त भी नबी सा। जनाब हूद अलैहिस्सलाम दी हुकूमत नहीं आई, मैं उस वक़्त भी नबी था। जनाब मूसा ते ईसा अलैहिस्सलाम देंगे रोब नहीं जमाएंगे, मैं उस वक़्त भी नबी था। ना ज़मीन सी ना आसमान सी, मेरा नूर उस वक़्त भी मौजूद सी। फरमाया कि ना ज़मीन सी ना आसमान सी, मैं उस वक़्त भी नबी था। पता चलिया कि मोहम्मद अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम उस वक़्त भी नबी थे जिस वक़्त ना आदम था ना मट्टी थी ना पानी था। तो पता चलिया अल्लाह ने जो नाम अता फरमाया सोने मुस्तफ़ा अहमद, वाकई सोने मुस्तफ़ा उस वक़्त ही अल्लाह दी हमद बयान कर रहे ने। तीसरा नाम फरमाया अल माही, माही किनू आंदे ने? अल्लज़ी यमहुल्लाहु बिल कुफ्र, माही उन्होंने कहते हैं जिदे आमण की वजह तू अल्लाह कुफर खत्म फरमा देवे, जिदे आमण की वजह तू अल्लाह कुफर खत्म फरमा देवे। अज लोग कहते हैं कि मिलाद क्यों मनाते हो? मिलाद की हकीकत उन्होंने मावां दे कोल पुछो कि जिन्हां दी इज्जत नूं तार तार किया जाता सी। अगर मिलाद की इज्जत पुछनी है तो उन्होंने बेटियां दे कोल पुछो जिन्हां बेटियां नूं सोने मुस्तफा दी आमद तो पहले जिंदा दफन किया जा रहा है। अगर करीम आका दुनिया के अंदर आए तो माँ बेटी नूं भी जिंदा रहने का हक सोने मुस्तफा ने अता फरमा दिता। मेरे आका इमाम अंबिया अलैहिस्सलाम एक हदीस मुबारक, अदी बिन हातम आप दी बेटी नूं कैदिया बना लिया हजूर इमाम अंबिया अलैहिस्सलाम दे सहाबा ने। जिस वक़्त कैदिया बना लिया, मेरे आका इमाम अंबिया अलैहिस्सलाम की महफिल लगी हुई, सहाबा कराम बैठे ने। अचानक हजूर इमाम अंबिया अलैहिस्सलाम ने फरमाया, सहाबा मेरी महफिल में रोने वाली कौन है? मेरी महफिल में रोने वाली कौन है? सहाबा कराम अर्ज करते हैं, या रसूल अल्लाह, दुश्मन की बेटी अदी बिन हातम की बेटी असीं कैदिया बना के ले आए हैं, तो या रसूल अल्लाह वो एक नुक्कड़ ते बैठ के रो रही है। करीम आका इमाम अंबिया अलैहिस्सलाम ने फरमाया कि सहाबा अगरचे दुश्मन की बेटी है, इंज करो तुम उन्हें मेरे करीब लैके आ जाओ। सहाबा किराम गए, उस बच्ची नूं लैके ते हजूर इमाम अंबिया अलैहिस्सलाम दे करीब आ गए। हजूर इमाम अंबिया अलैहिस्सलाम ने फरमाया कि बेटी रोंदी क्यों है? हजूर इमाम अंबिया अलैहिस्सलाम दे चेहरे की तरफ देख के कहंदी है, सोने चेहरे वालिया, अज मैनू तेरा चेहरा वेख के अपना बाप नजर आ गया है। काश कि अज मेरा बाप जिंदा होंदा ते मेरे सिर दे उत्ते चादर दे दिंदा। अज मेरा बाप मेरे करीब नहीं ते मेरे सिर दे उत्ते कोई चादर रखने वाला नहीं। सोने मुस्तफा ने अपनी कमली नूं हथ पाया, हजूर ने अपनी चादर नूं हथ पाया। सहाबे कराम बैठे होने चीखा निकल गईयां, काश कि ये बेटी अज साडी होंदी, साड़ी बेटी के सिर के उत्ते एक कमली आ जाती। मेरे आका इमाम अंबिया अलैहिस्सलाम ने जिस वक़्त अपनी चादर उस बेटी के सिर के उत्ते रखी, बेटी के कोल पूछा, हूँ बेटी ये दस तू मेरे को रहना चाहेगी या अपने घर जाना चाहेगी? कहती है, सोनिया हुण मैनू इजाजत दियो तो मैं अपने घर चली जावां।
میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا صحابہ، دو صحابہ دی ڈیوٹی لگا دیتی، فرمایا کہ اس بیٹی نو نال لیو تے ادھر دروازے تے چھڑ کے آ جاؤ، رات دا سمرا۔ صحابہ کرام نے اس بیٹی نو نال لیا، چلدیاں چلدیاں پوری رات سفر کیتا، سفر کردیاں کردیاں جس وقت صبح دا ٹائم ہویا دروازے تے پہنچ گئے۔ بیٹی نے جا کے دروازے نو دستک دیتی، بھائی نے دروازہ کھولیا، دروازہ کھول کے کہہ لگا شکر ہے تو مسلمانہ تے کلو بچ کے آ گئی ہیں۔ بھائی نے کی جملہ بولیا، شکر ہے تو مسلمانہ دے کلو بچ کے آ گئی ہیں۔ بیٹی نے اگے ہو کیا کیا کہ خبردار اگے گل نہ کریں، باہر ہو کے ویکھ میرے نال کچھ مہمان بھی آئے نے۔ جس وقت باہر آیا اس بچی دا بھائی کہہ لگا کہ تو بھی جوان اور یہ صحابہ بھی جوان، تیری عزت انہاں کو کیویں محفوظ رہی ہوئے گی؟ اس بچے نے اپنے بھائی دے چہرے نو پکڑ لیا، پکڑ کے فرمایا کہ خبردار اگے گل نہ کری، قسم ربک کا وعدی جس وقت تو اے محمد عربی دی بارگاہ وچوں نکلے نے انہاں اکھ چک کے بھی میرے والے نہیں ویکھیا۔ جس وقت تو محمد عربی دی بارگاہ وچوں نکلے نے انہاں اکھ چک بھی میرے والے ویکھیا نہیں، تو کیڑی حسن دی گل کر دیں؟ صحابہ کرام نے فرمایا ہو کملیا تو کیڑی حسن دی گل کر دیں؟ تو اج ساڈا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھ کے چڑھ شرم آوے، تو اپنی بہن دی گلاں کر دیں۔ اس بیٹی نو بھائی کہن لگا کہ اگر اتنا سونا محمد عربی تو محمد عربی دا کلمہ کیوں نہیں پڑھیا؟ وہ بیٹی کہن لگی میں انج کلمہ نہیں پڑھیا، میں تو سوچیا سی گھر جاواں گی اپنے بھائی نو نال لے کے آواں گی، اسی محمد عربی دی غلامی دا پٹا اپنے گلے دے اندر ڈال لواں گے۔ الماحی جدی آمر دی وجہ تو اللہ کفر مٹا دے گے۔ صبح دا ٹائم بھائی بھی نال چلدا آ رہے ہے، وہ بیٹی بھی چل دیا تے حضور دے دربار دے اندر حضور دی غلامی دا پٹا اپنے گلے دے اندر ڈال لیا۔ الماحی جدی آمن دی وجہ تو اللہ کفر نو ختم فرما دے گے۔ آخری بات کہ او ماواں تے بہناں جنہاں نو عزت نہیں سی ملدی، سونا مصطفیٰ دنیا دے اندر آیا تے اللہ نے عزت عطا فرما دیتیاں۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام دے ایک صحابی نے جنہ دا نام ہے جناب حضرت زنیر رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت زنیر حضور دی بارگاہ دے اندر بیٹھے نے، اچانک کریم آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ صحابہ اپنے ماں باپ دا ادب کیتا کرو، اپنے ماں باپ دا ادب کیتا کرو۔ جس وقت اتنا جملہ سنیا تو حضرت زنیر دی ٹان نکل گئی، روئے چیخو پکار۔ حضور نے پوچھا بیلیا رونا کیوں نے؟ عرض کر دینے یا رسول اللہ پوری زندگی کفر دے اندر گزاری ہے، ایک ایسا گناہ یاد آ گیا ہے، آج میں نو نہیں لگدا کہ اگر میں توڑا کلمہ پڑھ بھی لیما تھی اللہ میرا گناہ معاف کرے گا۔ اگر کلمہ پڑھ بھی لیما تھی میں نو لگدا نہیں کہ اللہ میرا گناہ معاف کرے گا۔ کریم آقا علیہ السلام نے فرمایا کہ کیڑا گناہ کر بیٹھے؟ عرض کر دینے یا رسول اللہ میں اپنی ماں نو منڈی دے اندر ویچ کے آیا ہوں، اپنی ماں نو منڈی دے اندر ویچے ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ کیویں ویچے گل تے سنا۔ جناب حضرت زنیر رضی اللہ تعالیٰ عنہ کریم آقا امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب سینہ جناب محمد رسول اللہ دی بارگاہ اندر بیٹھ کے عرض کر دینے یا رسول اللہ حامیم دیا کنڈلا والیا سونیا میں اپنی ماں نو منڈی دے اندر لے کے چلا سی، ایک دن میں اپنی ماں دے بازو تے ہوتے ہاتھ رکھیا، میری ماں میرے کول پوچھ دیئے میں نو کتھے لے کے چلنا ہی، میں نو دسیا کہ میں تینو کسی ڈاکٹر دے کول لے کے جا رہی ہوں۔ جس وقت میں اپنی ماں نو اپنے ہاتھ تو پکڑ کے باہر نکلیا، میری ماں کدی میرے ہاتھاں تے بوسے دین دیئے، کدی میرے سر دے ہوتے ہاتھ پھیر دیئے،
میں ماں نو نکلیا لے کے ماں میرے نال پیار کر دی جاندی ہے جس وقت منڈی دے اندر پہنچے میں ویکھیا بہت زیادہ لوگ اکٹھے نے سارے اپنے بڑے ماں تے باپ نو ویچن دے واسطے اکٹھے ہوئے نے میری ماں نے ویکھ کے فرمایا او زنیرہ مینو ویچن تے نہیں آیا حضرت زنیر کہندے نے میں خاموش ہو گیا ایک بیلی میرے قریب آیا آ کے کہہ لگا او زنیر اپنی ماں نو ویچنا وی زنیر کہندے نے ہاں میں نے آکھیا میں اپنی ماں نو ویچنا ہے جس وقت اس ماں نے سنیا اس ماں دے اکھاں وچوں آنسو جاری ہو گئے رو کے کہندی ہے او زنیرہ میں پوری زندگی تینوں محنت مزدوری کر کے پالے آئی تیری بچپن دی عمر سی تیرا باپ دنیا تو چلا گیا میں لوکاں دے کر محنتاں کر کے تینوں پروان چڑھایا تو آج مینوں منڈی دے اندر لے کے آ گیا مینوں ویچن دے واسطے آ گیا مینوں ویچ کے نہ جاویں میں تیرا چہرہ ویکھ کے زندگی گزار لواں گی مینوں ویچ کے نہ جاویں میں تیرے کول کچھ نہیں منگ دی حضرت زنیر کہندے نے ماں دی گل نہ سنی کیونکہ میرے اُتے کفر چھایا ہویا سی میں محمد عربی دی غلامی دا پٹا گلے دے اندر نہیں سی ڈالیا حضرت زنیر کہندے نے سونے مصطفیٰ دی غلامی دے اندر بعد دے اندر آیا ماں میری منتاں کر دی رہ گئی ترلے مار دی رہ گئی لیکن میں ماں دی گل نہ سنی ماں کہہ لگی زنیر مینوں ویچ کے نہ جاویں میں تیرا چہرہ ویکھ کے زندگی گزار لیواں گی میری چند لمحیاں دی زندگی رہ گئی ہے ہن مینوں گھر لے چل حضرت زنیر کہندے نے میں ماں نو منڈی دے اندر کھڑا کیتا ہویا ہے ایک پھیری والا آیا انہیں پوچھیا او زنیرہ اپنی ماں نو ویچنا وی حضرت زنیر کہندے نے میں دسیا ہاں میں اپنی ماں نو ویچنا وی پوچھیا قیمت کی ہے حضرت زنیر فرما دے نے 15 درم او بھی کھوٹے آئے 15 درم کھوٹیاں دے بدلے میں اپنی ماں نو ویچ دیتا جس وقت میں ماں نو ویچیا ماں منڈی دے اندر کھڑے ہو کے میں نو بولان دی زنیر او جاندی واری ایک واری میں نو چہرہ تے بھی کھا جا میں تینو کدی بھی نہیں کھاواں گی میں نو ویچ کے نہ جا حضرت زنیر کہندے نے میں ماں دی گل نہ سنی میں منڈی وچوں نکل کے آ گیا میں نو پتہ نہیں میری ماں دا کی حال ہویا ہوے گا میرے کریم آقا دی بارگاہ دے اندر حضرت زنیر بیٹھ کے اپنی ساری گفتگو سنا رہے نے میرے کریم آقا نے فرمایا زنیر پریشان نہ ہو میں رحمت للعالمین بن کے آیا ہوں اللہ تیرے زندگی دے گناہ معاف کر دے گا اچانک رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا جبریل اور جلدی کر لے آج میرے یادی محفل دے اندر ایک ایسا بندہ آیا بیٹھے جنہیں اپنی زندگی دا گناہ یاد کر کے رو رہا وے جا کے انہوں کہہ دے جو پہلے گناہ کیتا بھی او دی معافی ہے اگوں ایسا گناہ نہ کری جڑا پہلے گناہ کیتے او دی معافی ہے اگوں ایسا گناہ نہ کری حضرت زنیر رضی اللہ تعالیٰ عنہ حضور دی بارگاہ دے دکھڑا سنایا پہلی دفعہ پوچھا سونیا کیا منو معافی مل جائے گی حضور خاموش پھر پوچھا حضور کیا معافی مل جائے گی حضور خاموش تیسری مرتبہ پوچھا تو جبرائیل آگے سلام لے کے سونیا رب کائنات کہہ رہے کہ ہاتھ اٹھا کے اپنے یار واسطے دعا کرو رب گناہ منو معاف کر دے گا میرے سیدی اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ نے آپ نے بڑا سونا ترجمہ کیتا آپ کی کہنے نے کہ نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ نہیں کونین میں میرا سہارا یا رسول اللہ میں تمہارا ہوں میں تمہارا
تمہارا یا رسول اللہ۔ فرمایا اللہ نے پہلا نام عطا فرمایا محمد، دوسرا نام عطا فرمایا احمد، تیسرا نام عطا فرمایا الماعی الذي يمحو الله بي الكفر وانا الحاشر، الذي يحشر الناس على قدمي۔ چوتھا نام فرمایا کہ الحاشر، اللہ نے میں نے ایک نام عطا فرمایا حاشر، جدے قدماں دے اتے اللہ ساری کائنات حشر فرمائے گا۔ قیامت دا دن ہوئے گا، نفسا نفسی دا عالم ہوئے گا، ہر کسی نو اپنی پئی ہوئے گی، نہ باپ بیٹے دا نہ بیٹا باپ دا۔ ساری امتائیں کٹھیاں ہو کے ابو البشر جناب آدم علیہ السلام دے دربار دے در حاضر ہون گے کہ تسی پوری نسل انسانیت دے باپ ہو، ساڑھے واسطے کوئی اللہ دی بارگاہ دے اندر سجدے دے اندر سر رکھ کے دعا کرو، اللہ ساڑھی بخشش کر دے وے۔ جناب آدم علیہ السلام فرمان گے اذهبوا الی غیری، اذهبوا الی غیری، میں کچھ نہیں کر سکتا۔ آدم تو جناب شیس علیہ السلام دے دربار دے اندر آپ ہی کہنے گے اذهبوا الی غیری، میں کچھ نہیں کر سکتا۔ چل دیاں آدم تا عیسیٰ علیہ السلام تک سارے نبیاں دی بارگاہ اندر آن گئے، لیکن سارے نبی ایک ہی جواب ارشاد فرمان گے اذهبوا الی غیری، اذهبوا الی غیری، اسی کچھ نہیں کر سکتے۔ عیسیٰ علیہ السلام فرمان گے میں کرتے کچھ نہیں سکتا، لیکن ہاں ایک دروازہ ایسا ہے وہ میں دروازہ 10 دینا، اس دروازے تے چلے جاؤ تو ہاڑی بگڑی بن جائے گی، اس دروازے تے چلے جاؤ تھوڑی بگڑی بن جائے گی۔ سارے نبیوں دی امتاں اکٹھیاں ہو کے سونے کریم آقا امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم جس وقت آپ دے سامنے آنگے سونا مصطفیٰ دیکھے گا، میرے آقا فرمانگے انا لہا انا لہا انا لہا، کریم آقا کی فرمانگے انا لہا انا لہا انا لہا۔ اس تو بعد کریم آقا علیہ السلام اپنا سر انور سجدے دے اندر رکھ دیں گے، رب کائنات فرمائے گا ارفع رأسک یا محمد، ہے پیارے محمد اپنا سر انور اٹھا لو، اسی ساری امتاں دی بخشش فرما دیتی ہے۔ بگڑی اگر بنے گی تو کریم آقا علیہ السلام دے دربار دے اندر جا کے اس حدیث دے آخری لفظ فرمایا کہ العاقب الذی لیس بعدہ نبی، عاقب کسے کہتے ہیں؟ عاقب کا معنی ہے جس کے بعد کوئی نبی نہ ہو، جس کے بعد کوئی نبی نہ ہو۔ بڑی مشہور معروف بات اکثر میں بیان بھی کردہ، میرے آقا امام الانبیاء علیہ السلام ایک صحابی جنہاں نام حضرت حبیب بن زید رضی اللہ تعالیٰ عنہ، کہ کیویں جناب حضرت حبیب بن زید نے کریم آقا علیہ السلام دی ختم نبوت پہرا دیتا اور اپنی جان کو قربان کیتا۔ حضرت حبیب بن زید پورا قبیلہ پورا خاندان مشرک بتاں دی پوجا کرن والے، ایک دن حضرت حبیب بن زید نے کھجوراں دا ٹوکرا سر تے اٹھایا تے مدینے دی گلی دے اندر آ کے کھجوراں ویچ رہے نے۔ کھجوراں جس وقت آ کے ویچنیاں شروع کیتیاں، مدینے دے اندر تے ایک بندہ آیا آ کے کہنے لگا حبیب تینوں پتہ نہیں اسی بتاں دی پوجا کرن والے ہیں، اسی اس محمد عربی نو مندے نہیں، تو ان کر جس وقت گھر تو باہر نکلے نظر اپنی زمین تے رکھیاں کر، نگاہ اٹھا کے ویکھیا نہ کر، کیونکہ مدینے دے اندر ایک ایسی ہستی ہے جڑا بندہ انہاں نو ویکھ لے انہاں دا ہی ہو جاندا ہے۔ حضرت حبیب بن زید کھجوراں ٹوکرا سر تے اٹھا کے اپنے قبیلے دے اندر چکر لگا رہے، ایک دن دوسرا دن تیسرا دن، لیکن کھجوراں کوئی خریددا نہیں۔ ایک دن آ گیا، آپ نے سوچا کہ یار میں انج کراں کھجوراں اٹھاواں تے مدینے دے اندر چلا جاواں،
مدینے دے اندر میرے کھجوراں وک جان گیاں جناب حضرت حبیب بن زیاد رضی اللہ تعالی عنہ کھجوراں دا ٹوکرا سر تے اٹھا کے مدینے دی گلی دے اندر آ گئے مدینے دی گلی دے اندر آ کے آواز بلند کی تھی مدینے والیو کھجورا لے لو میرے آقا امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ دی محفل لگی ہوئی ہے میرے کریم نبی نے فرمایا صحابہ بیک زبان بولے جی سونا کی حکم ہے میرے کریم نبی نے فرمایا صحابہ اج مدینے دی گلی دی اندر ایک پھیری والا کھجورا ویچ رہا ہے میں محمد نو لگ دا ویگے وہ دیکھلوں کسی کھجورا نہیں خریدیا انہوں بلا کے لے آؤ میں محمد وہ دیکھلوں کھجورا خریدا صحابہ کرام گلی دے اندر آگے آکے کہہ لگے بیلیا تینو ساڑا آقا پیا یاد کر دائی حضرت حبیب بن زیاد خرامہ ٹیل دے سونے مصطفیٰ حضور امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر حاضر ہو گئے میرے کریم نبی نے فرمایا بیلیا کھجورا بیچے گا حضرت حبیب بن زیاد کہہ دے میں نظر زمین تے رکھی ہوئی ہے میں نگاہ اٹھا کے وکھدا نہیں مت سامنے آون والا اوہی محمد نہ ہوئے حضور امام الانبیاء علیہ السلام نے جس وقت فرمایا او بیلیا کھجورا بیچے گا حضرت حبیب بن زیاد کہندے نے کہ جس وقت سونے مصطفیٰ امام الانبیاء تاجدار مدینہ دی آواز میرے کنہ دے اندر آگئی میں مچل گیا میں نگاہ اٹھا کے وکھا دے سینا کہ جس ہستی دی آواز نہیں سونی ہے او خود کے نہ سوڑا ہوئے مچل کے میں نگاہ اٹھا کے وکھا دے سی کہ جس ہستی دی آواز اینی سونی ہو خود کے نہ سوڑا ہوئے گا اس مقام دے آکے رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ نے آپ نے بڑا سوڑا ترجمہ کیتا آپ کہندے نے کہ ککھ سواد نمشاری اردر تے کھلڈا وی چکھڑٹھیاں او اینا ساریاں چیزاں نالو یارو گلہ سجن دیا مٹھیاں او اینا ساریاں چیزاں نالو تے گلہ سجن دیا مٹھیاں یا رسول حضرت حبیب بن زیاد رضی اللہ تعالیٰ عنہ سوچا کہ جس ہستی دی آواز اتنی سونی ہے میں نظر اٹھا کے ویکھاں دے صحیح نہ خود کنا سونا ہے لیکن نظر زمین تے رکھی حضور نے پوچھا بیلیا کھجورا بیچیں گا سونیا بیچاں گا حضور نے کھجورا خریدیاں جس وقت کریم آقا نے کھجورا خرید لیاں وقت گزردہ گیا صحابہ نے فرمایا صحابہ اپنی اپنی باری تھی آمدے جاؤ تے اپنا اپنا حصہ وصول کر دے جاؤ اپنی اپنی باری تھے آمدے جاؤ تے اپنا اپنا حصہ وصول کر دے جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ ثنا خان مصطفیٰ آخری جملے فرمایا کہ اپنی اپنی باری تھی آمدے جاؤ تے اپنا اپنا حصہ وصول کر دے جاؤ صحابہ کرام اپنی اپنی باری تھی آمدے گی اپنا اپنا حصہ وصول کر دے گئے آخر دے اندر کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ تو ہاڑے وچ کوئی ایسا بندہ ہے جنہیں اپنا حصہ نہیں لیا صحابہ کرام عرض کر دینے سونیا ہاں وہی بندہ رہ گیا جڑا کھجوراں لے کے آیا سی تو انہیں اپنا حصہ وصول نہیں کیتا انہیں اپنا حصہ وصول نہیں کیتا میرے آقا نے فرمایا کہ بیلیا تو بھی اپنا حصہ وصول کر
لیکن حبیب کس نظریے نال بیٹھن کے میں حضور نو دیکھنا نہیں، نظر زمین تے رکھی ہوئی ہے۔ حضرت حبیب بن زید آئے، جس وقت کریم آقا علیہ السلام دے قریب پہنچے، نظر پھر بھی زمین تے رکھی ہوئی ہے، نگاہ اٹھا کے دیکھ دے نہیں۔ کریم آقا علیہ السلام نے اپنی ہتھاں مبارکہ دیتے کھجورہ رکھیاں، حضرت حبیب بن زید دوزانو ہو کے بیٹھ کے۔ حضرت حبیب بن زید نے حضور دا چہرہ نہیں دیکھیا، حضور دے ہتھاں تے نظر پہ گئی۔ او ہاتھ جنہ دے قسم رب کائنات قرآن دے در بیان فرمائی، ید اللہ فوق ایدیہم۔ حبیب نے محمد عربی دے ہاتھ دیکھے، مچل گئے کہ یارو جس ہستی دے ہاتھ اینا سونے دے، میں نگاہ اٹھا کے ویکھا دیسی وہ خود کننا سونا ہوئے گا۔ حضرت حبیب بن زید نے سونے مصطفیٰ دے چہرے نو ویکھیا تے لگ گئی چوٹ محبت والی، عشق نشے وچ آیا تن من دھن دی، رہی خبر نہ کاہی ایسا عشق نے تیر چلایا۔ وقت گزردا گیا، ٹائم گزردا گیا۔ العاقب الذی لیس بعدہ نبی، کہ حضرت حبیب بن زید نے کیویں حضور دی نبوت دے پیرا دیتا۔ ایک دن آ گیا، کریم آقا علیہ السلام نے فرمایا صحابہ اج میری ناموس تے اپنی جان نو قربان کرنے دا ٹائم آ گیا ہے، تو ہاڈے وچوں کون ہے جڑا میری ناموس تے اپنی جان نو قربان کرے؟ حضرت حبیب بن زید کھڑے ہو کے سونیا میں قربان کراں گا۔ میرے آقا نے اپنا خط مبارک دیتا، خط لے کے مسلمہ دے دربار دے اندر جناب حضرت حبیب بن زید پہنچ گئے۔ مسلمہ نے ویکھیا، پوچھیا تو محمد عربی دا پیغام لے کے آیا ہے، اے دس کہ اللہ دا سچا نبی کون ہے؟ آپ نے فرمایا کہ اللہ دا سچا نبی مدینے دے اندر موجود ہے، تو لانتی ہے، دجال ہے، کذاب ہے۔ پھر پوچھیا، آپ نے فرمایا کہ تو لانتی ہے، دجال ہے، کذاب ہے، اللہ کا سچا نبی مدینے میں ہے۔ انہیں کی کیتا، آپ دے بازو قلم کیتے، دوویں بازو قلم کر دیتے، دوویں پاؤں قلم ہو گئے۔ پھر پوچھیا، آپ نے فرمایا کہ تو لانتی ہے، دجال ہے، کذاب ہے، اللہ کا سچا نبی مدینے میں موجود ہے۔ اللہ کا قرآن اعلان کرتا ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ قیامت آ سکتی ہے لیکن محمد عربی تو بعد قیامت تک کوئی نبی نہیں آئے گا۔ جس وقت دیکھیا حضرت حبیب زیادہ جذبہ تے جوش، مسلمہ اکھاں تے حملہ کرنے لگا۔ حضرت حبیب بن زید اکھاں میں آنسو جاری ہو گئے۔ آپ نے فرمایا کہ کملیا، یہ وہ اکھاں نے جنہاں نے محمد عربی دے چہرے دی زیارت کیتی ہوئی ہے، محمد عربی دے چہرے دی زیارت کیتی ہوئی ہے۔ ایک لمحہ میں نو دے دے، میں سونے مصطفیٰ نو پکارا، میرا سونا میرے سامنے آ جائے، میں اپنی جان نو سونے مصطفیٰ دی ناموس دی خاطر قربان کر دیاں گا۔ حضرت حبیب بن زید مسلمہ دے دربار دے اندر کھڑے ہو کے سونے مصطفیٰ نو پکارا کس انداز دے اندر، سونیا یہ وہ اکھاں نے جنہاں نے تیرے چہرے دی زیارت کیتی سی، اور آخری ٹائم آ گیا ہے، سونے ایک واری پھیرا پا، میں تیرے چہرے دی زیارت کراں تے تیری ناموس دی خاطر اپنی جان نو قربان کر دیا۔ شہر کہندا کہ کھلی رکھی ہے میں نینا والی باری، اور ڈیک میں نو مدنی دیئے، کدوں آوے گی وہ آقا دی سواری، اور ڈیک میں نو مدنی دیئے۔ مسلمہ دے دربار دے اندر جناب حضرت حبیب بن زید نے سونے مصطفیٰ نو پکاریا، میرے آقا دی محفل لگی ہوئی ہے۔ حضور اچانک رونا شروع کر دیتا۔ صحابہ نے پوچھا، سونے اچانک رون دی وجہ؟ میرے آقا نے فرمایا، صحابہ اج او میرا یار حضرت حبیب اج میری ناموس دی خاطر اپنی جان نو قربان کر رہا ہے۔ اج میں محمد اپنی اکھاں دے نال اپنی یار دی قربانی نو دیکھ رہا، میں محمد بھی عہدے تے راضی ہاں تے رب کائنات بھی عہدے تے راضی ہے۔ العاقب الذی لیس بعدہ نبی، عاقب اسے کہتی ہیں جس کے بعد کوئی نبی نہ ہو۔ اللہ نے آمنہ دے لال نو ساری کائنات وچ وکھرا بنایا کہ سونے مصطفیٰ جیسا نہ ہے نہ قیامت تک آ سکتا ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ ربوبیت دے اندر التجا ہے کہ میرا خالق و مالک اس حاضرین اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔